السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک او تسیں سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسیں سارے ہسدے رہوو تے وسدے رہوو۔ ایہہ دیکھو جی، کل مہمان آئے سن، ساڈے واسطے پھل لے کے آئے، بڑے ای خوبصورت پھل۔ تے پھل کسے وی کلر دا ہووے، اپنی طرف متوجہ کر لیندا اے دیکھن والے نوں، اور بڑے ای حسین اے، ڈوڈیاں وی نیں۔ تے ایہہ نال اک گلاب دی شاخ اے تے ایہہ نال مختلف قسم دے پھل نیں۔ بڑا زبردست بوکے وے، تے میں کہیا تہانوں میں دکھا دیواں۔ کھانے وچ پک رہیا اے اج قورمہ، بکرے دا قورمہ بن رہیا اے۔ بس بھنائی ہو گئی اے، ہن اسیں ایہدے وچ پانی شامل کراں گے۔ عظمیٰ نوں سپیشلی کہہ رہی آں کہ عظمیٰ نے کل میرے کول میسج پچھیا کہ باجی، تہانوں کیہڑی کیہڑیاں چیزاں پسند نیں، تسیں جدوں آنا اے میں تہانوں اوہی پکا کے کھوانا اے۔ تے عظمیٰ، تسیں جو پکاؤ گے نا محبت نال، میں اوہی کھا لواں گی، پر اج تسیں آؤ تے میں تہانوں بکرے دا قورمہ کھواواں گی۔ السلام علیکم رافع۔ رافع کیا کر رہے ہیں؟ رافع پراٹھا کھا رہے ہیں۔ رافع کو ہر وقت پراٹھا چاہیے ہوتا ہے، ہم بھی ایک نوالہ پراٹھے کا کھا لیتے ہیں۔ کپڑے دھو کے پھول دتے نیں۔ اج دن اچھا نکلیا وے۔ نومبر وچ اگر تہانوں دھپ مل جاوے تے بڑا شاندار دل کہلاندا وے۔ تے جیہڑا سردی تے ہیگی اے خاصی، پر ایہہ وے کہ کافی دھپ نے آسانی کر دتی اے کہ چلو بئی کپڑے دھو کے پا دیو۔ پیالیاں دیکھو، کنیاں خوبصورت پیالیاں نیں۔ ایہدے وچ بادام پستہ کٹ کے پایا اے، چائے جیہڑی بنائی اسیں پنک والی۔ ایہہ دیکھو، ہر پیالی the design جیہڑا اے نا، الگ اے۔ ایہہ مینوں بڑیاں پیاریاں لگیاں نیں، بہت ای اچھیاں لگیاں نیں۔ تے ایہہ اسیں لئیاں، دبئی توں لئیاں سن کہ بڑی خوبصورت چیز اے۔ لیکن اسی حوالے دے نال اسیں اج بچپن دی اک یاد وی اپنی شیئر کراں گے، گل کراں گے اس حوالے دے نال۔ ایہدے چ پا لئی اسیں سبز چائے، جیہڑی ٹی ہوندی، پنک ٹی۔ ایہدے وچ پا رہے آں جی اسیں پستہ۔ تے چلو جی، ایہہ بچپن دی یاداں دے حوالے دے نال اک یاد جیہڑی اے نا، پیالی تے بڑی چھوٹی اے، پر میں تہاڈے نال شیئر کرنی اے۔ بچپن دیاں یاداں دے حوالے دے نال اسیں اج گل کر رہے ساں تے ایہہ میں تہانوں پیالیاں دکھائیاں۔ ایہہ جیہڑیاں رنگ برنگی پیالیاں، کنیاں خوبصورت پیالیاں نیں دیکھو، انیاں پیاریاں تے ہر پیالی دے اندر اک نواں ڈیزائن اے۔ تے اس طرح دی پیالیاں آندیاں سن چائے پین واسطے، تھوڑے وڈے پیالے، پیالہ وی اوہنوں کہندے سن، پیالے، زیادہ تر پیالہ ای کہیا جاندا سی، چاہ پین والا پیالہ۔ تے اسیں جدوں چھوٹے ہوندے ساں، ساڈے بچپن دی ایہہ یاد اے کہ ساڈے گھر وچ اوہ پیالہ نہیں ہوندا سی۔ ساڈے وچ مگ یا کپ، زیادہ تر اوہ کپ پرچ the fashion ہوندا سی۔ کپ پرچ جیہڑے ہوندے سن، اوہ لوک پرچ وچ پا کے نا چاہ ایسا کر کے سڑ سڑ کر کے پیندے ہوندے سن۔ چاہ کسے ایسا پھڑ کے گھٹ پیندے سن، پرچ وچ پاندے سن لوک تے پرچ نوں منہ چ لا کے پیندے سن۔ اوہ میں تہانوں کسے دن پی کے دکھاواں گی۔ تے پر فیر اس توں بعد مگ وی آ گئے، لیکن ایہہ پیالے، اس توں تھوڑے بڑے والے پیالے جیہڑے ہوندے سن نا، اوہ ساڈی خالہ دے، اسیں جو پنڈ جاندے ساں نا، اوہناں دے گھر ہوندے سن۔ وڈا سارا اک ٹوکرا ہوندا سی، جیہدے چ برتن دھو کے رکھے جاندے سن تاکہ برتن خشک ہو جان۔ تے اوہدے وچ اوہ فیر چاہ بننی تے پیالے نکل آنے کہ آ جاؤ بئی چاہ والے پیالے جے۔ تے اوہ فیر اس طرح ہتھ نال پھڑ کے نا، تے اوہ فیر سارے چاہ پیندے سن۔ مگ گھٹ ہوندا سی یا فیر شیشے دے اک گلاس ہوندے سن، شیشے دے چاہ پین والے اینے اینے گلاس، اوہناں گلاساں چ چاہ پیتی جاندی۔ ہلے وی بعض ہوٹل جیہڑے دکاناں والے نیں نا، جیہڑے ڈھابا سٹائل ہوٹل، اوتھے اوہ گلاس ہوندے نیں، یا گلاساں چ چاہ پیتی جاندی سی یا فیر پیالے چ۔ تے اس طرح فیر اسیں اوہ پھڑ کے خالہ ول جانا تے اسیں فیر اوہ پیالے دے شوق وچ چاہ ملو ملی تے زورو زوری پینی کہ اسیں پینی اے۔ تے پی کے دکھانی آں، بھل تے نہیں میں گئی۔ اوہنوں پھڑنا بڑا ایسا پھڑی دا سی پیالے نوں۔ ایہہ تے میں بڑا دوسرے طریقے نال پھڑیا کیونکہ اک ہتھ چ میں سٹک پھڑی ہوئی اے۔ تے اوہ اینا مزہ آندا سی خالہ ول جانا تے ساڈی کوشش ہوندی چھیتی نال چاہ بن جاوے کہ اسیں اوہناں پیالیاں نوں، اینا ساڈے پسندیدہ آئٹم ہوندا سی بئی اسیں پیالے چ چاہ پینی اے۔ تے اوہ زمانے جدوں گھر وچ ساڈے وی اس طرح ہوندا سی کہ کپ وچ نہیں ہوندا سی تے کپ وچ ہوندا سی یا گلاس وچ چاہ پیتی جاندی سی۔ تے ایہہ پنک ٹی جیہڑی اے، ایہہ جیہنوں سبز چاہ وی کہندے نیں، تے ایہہ والی ساڈی دادی، اللہ جنت نصیب کرے، بڑے شوق نال پیندے سن۔ اوہناں نے فیر اپنے لئی اس طرح بناندے ہوندے سن، ڈیلی بیسس تے بندی ہوندی سی۔ اسیں جدوں سیالکوٹ جانا تے دادی ساڈے بناؤندے ہوندے سن۔ اوہناں نے فیر میرے کول پچھنا تے میں کہنا، "ہاں بئی، میں تے پینی۔" تے اوہ چاہ، سبز چاہ دے حوالے دے نال بچپن دیاں ایہہ یاداں وابستہ نیں کہ اسیں بچپن چ پیندے ہوندے ساں۔ دادی روز ایہی پیندے سن۔ میری دادی دوسری چاہ نہیں پیندے سن۔ اوہناں نے ایہہ والی چاہ بنا کے پینی سن، وچ سوڈا پاؤندے سن، دم چینی دا برتن ہوندا سی، اوہدے وچ اپنی چاہ بناؤندے سن۔ تے فیر میں وی ندیدیاں دی طرح جنا چر اسیں سیالکوٹ جنے دن رہندے ساں نا، تے اسیں ضرور پیندے ہوندے ساں چاہ۔ تے ایہہ اج لے کے آئے، کل اسیں، ایہہ جیہڑا ریڈی میڈ مل جاندی اے ایتھوں، ہن تے چاہ دیکھو تے ریڈی میڈ آ گئی اے، زمانے دیکھو۔ ایہہ دیکھو چاہ جیہڑی ریڈی میڈ آئی اے، چاہ گرین ٹی بنی ہوئی مل گئی اے، بڑی اچھی ملدی اے۔ نال ایہناں بادام پستہ وی کٹ کے دتا ہویا، نال ہی پڑی لائی ہوئی اے۔ بڑی بوتل لے لو، چاہے تسیں چھوٹی باٹل لے لوو، ہر چیز ریڈی میڈ مل جاندی۔ اوس زمانے چ، ہر زمانے دے حساب دا فرق آ جاندا۔ اوس زمانے وچ گھر بنایا جاندا سی، اہتمام ہوندا سی چاہ بنان دا وی۔ لوک لکڑاں بالدے سن تے اوتھے بندی سی چاہ۔ لیکن ساڈے لکڑ تے نہیں سی سیالکوٹ ساڈے گھر وچ، اوہناں دا چلھا سی، دادی دا جیہڑا چلھے جیہڑا والا ہوندا اے، مٹی دے تیل والا۔ تے اوہدے تے بناؤندے سن تے فیر چاہ ساریاں نے رج رج کے پینی۔ تے ہور اوہ تے بادام پستے اس طرح ڈیلی بیسس تے جیہڑی بندی سی، لوک نہیں پاؤندے سن۔ صرف ایویں کہ پنک ٹی بندی سی اور بڑی پھینٹ کے اوہنوں بنایا جاندا سی۔ اس طرح پھینٹا لانا فیر دادی نے ایدھروں ایدھر، جنا پھینٹا لاؤ اونا رنگ چنگا ایہدا نکلدا وے۔ تے بڑے فیر مزہ آندا سی۔ تے بچپن دیاں تے یاداں اینیاں نیں کہ ہر بندہ، میرے توں سوا وی ہر بندہ ایہہ جاندا وے کہ اوہ یاداں کنیاں قیمتی یاداں ہوندیاں نیں اور کنیاں انمول اور کنیاں چنگیاں کہ ہر بندہ بھل نہیں سکدا اوہناں یاداں نوں۔ چھوٹی توں چھوٹی، بڑی توں بڑی گل تہانوں یاد رہندی اے۔ تے ایہہ میں جیویں پیالی دیکھی نا، کل کجھ گیسٹ آئے سن تے اسیں ایہہ کڈھیاں چ پا کے رکھنا سی جیہڑا، تے مینوں اکدم اس طرح کلک کیتا کہ او ہو ہو، ساڈے بچپن دی یاد، جدوں اس طرح پھڑ کے، اس طرح پھڑ کے چاہ پیندے ہوندے ساں۔ منہ چوں آواز وی ہوندی، ساؤنڈ بہت ضروری سی بئی۔ جے بغیر ساؤنڈ دے تسیں چاہ پیتی تے کی چاہ پیتی بئی؟ سڑکا لگے تے چاہ دا مزہ وے۔ فیر ایسا بعض لوک بڑا لمبا کھچدے سن سڑکے نوں، ایسا کر کے نا۔ اوہ جدوں چاہ خالی اے نا، پر نال چاہ دا وی اوہ اک بندا سی، خاص ردم بندا سی۔ تے مطلب کہ چھوٹا سڑکا ہووے یا وڈا سڑکا ہووے، چاہ جیہڑی اے سڑکیاں نال لوک پیندے سن تے بڑا مزہ دیندی سی۔ یقین منو کہ جیہڑے چاہ نوں سڑکا لا کے پین دا مزہ ہووے نا، اوہ اس طرح نہیں اے۔ تے چاہ، گڑ والی چاہ تے ددھ پتی پا کے چاہ تے سونف والی چاہ تے سادی چاہ تے چاہ ہی چاہ، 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 چاہ۔ تے بڑے ہی چاء چڑھ جاندے سن جدوں چاہ بندی سی۔ تے چاہ دے حوالے دے نال بڑیاں یاداں وابستہ نیں، خاص کر اس پنک ٹی دے حوالے نال۔ دوسری تے بندی بندی گھراں چ، لیکن ساڈے گھر ایہہ پنک ٹی وی روزانہ بندی سی۔ میری دادی پیندی سی تے سانوں وی نال پلاندی سی۔ تے اک ہور بچپن دی یاد تھوڑی جیہی میں جاندے جاندے ایہدے نال تہاڈے نال شیئر کر دواں۔ چلو فیر میں بعد چ کراں گی، کیونکہ خاصی لمبی گل ہو جاندی اے نا، فیر اوہ دیکھن والے واسطے وی مشکل ہو جاندا وے۔ عظمیٰ نے مینوں میسج کل کیتا کہ باجی، تسیں مینوں دسو تسیں کیہڑے کیہڑے کھانے کھاندے او تے مینوں دسو، تسیں میرے کول آؤ گے، میں تہانوں جیہڑا نا کھانے اوہ والے کھوانے نیں سارے، تے میں تہانوں، کی کہندے نیں، تہاڈے پسند دے کھانے بناواں گی۔ عظمیٰ، میں سب کجھ کھا لینی آں، الحمدللہ، میں ہر شے کھا لینی آں۔ جو جو اللہ تعالیٰ نے پیدا کیتا نا انسان واسطے، سبزی ہووے، دال ہووے، گوشت ہووے، ہر شے اسیں کھا لینے۔ مینوں کوئی نخرہ نہیں، میں ہر شے کھا لینی آں، کیونکہ اسیں بچپن توں ایسے دور توں گزرے آں کہ جدوں بچے کھان پین دے معاملے چ نخرے نہیں کردے ہوندے سن، بئی جو مل گیا دے دو، بھکھ لگی اے روٹی دے دو، مر چلے آں بھکھ دے نال۔ اسیں کدی نخرے کیتے ہی نہیں سن۔ تے تسیں جو پکاؤ گے نا، میں بس شوق نال کھا لاں گی، جو تسیں اپنے دل نال کھواؤ گے۔ تے بہہ کے اسیں منجی تے ہی کھاواں گے تے گپ شپ کراں گے تے اسیں نایاب زمانیاں نوں اپنیاں نوں یاد وی کراں گے۔ جنیاں گلاں اسیں پھرول سکے نا، پھرولاں گے، بشرط زندگی۔ تے اوہ عظمیٰ نے جیہڑا نلکی ستارے دے حوالے نال وی لکھیا کہ نلکیاں وی لگدیاں سن تے اوہ وی لگدا سی، بہت کجھ لگدا سی، سارا کم ہی گھر وچ ہوندا سی نا۔ تے نلکی، ستارہ سب کجھ لگدا سی۔ ستارے تے میں خود اپنے ہتھاں نال وی لائے نیں اور دوپٹے وی بنائے نیں۔ اوہ زمانے نایاب ہوئے، اوہناں زمانیاں نوں اسیں بھل نہیں سکدے تے اوہناں زمانیاں نوں اسیں چھڈ وی نہیں سکدے۔ اسیں اوہناں نوں یاد کردے رہنا وے بس۔ اسیں بس بھئی، اسیں اوہناں نوں یاد کردے رہنا، اسیں چھڈنا نہیں اے۔ جیہنے جو کرنا اے کر لے، جو کرنا اے کر لو۔ تے ہن اسیں، کی کہندے نیں، چلنے آں، تہاڈے کول اجازت چاہنے آں۔ جاندے جاندے عظمیٰ دی فرمائش تھوڑی جیہی پوری کر دیواں، کجھ سنا دیواں عظمیٰ نوں۔ پچھے پچھے آندا میری چال ویہندا ای، پچھے پچھے آندا میری چال ویہندا ای، چیر والیا ویکھدا ای وے، میرا لونگ گواچا نگاہ ماردا ای وے، میرا لونگ گواچا۔ تے مینوں پتا وے عظمیٰ نے ہن ناں وی لکھنا وے، جیہڑی گلوکارہ وے اوہدا، تے سارا دسنا وے۔ عظمیٰ دے کمنٹس دا مینوں انتظار رہندا اے۔ عمر حیات صاحب وی کمنٹ کردے نیں، پسند کردے نیں ویڈیوز نوں، تے اوہناں دا وی بہت شکریہ ادا کر رہی آں۔ اوہناں نوں وی سٹائل ذرا چنگا لگ رہیا کہ تسی اچھے طریقے نال گل کردے او تے اوہ پرانے زمانے دے قصے تے سناندے او، پر تہاڈا انداز اچھا وے کہ چلو وی اسی ذرا گل ای کرنی اے نا۔ تے کر لینے آں تے فیر چلنے آں، فیر نویں یاد دے نال آ جاواں گے۔ پنک ٹی ہے بھائی، پنک ٹی پی لو، گلابی پی لو، گلابو، گلابی چائے پی لو۔ چلنے آں، اللہ حافظ تے رب راکھا۔